لاڈ بھی کرنی ہے, میرے نال پیار بھی کرنی ہے, یہ وجہ کی ہے؟ لیکن بچی دی ماں نے اگوں آواز دتی, میری پیاری بیٹی, میری اکھاں دی ٹھنڈک, او میرے دل دا سکون, تینوں نہیں پتا تیرے اتے کی گزرن والی ہے, تینوں نہیں پتا تیرے اتے کیڑی مصیبت آن والی ہے, اے میری پیاری بیٹی, تینوں نہیں پتا تیرے اتے کی گزرن والی ہے. خدا دی قسم رب عرشہ تے ویکھ رہا ہے, محبوب فرشہ تے رو رہا ہے, جس وقت دیا کردی با سنا رہے, خدا دی قسم اللہ دے محبوب دیا چیخاں نکل گئیاں, اللہ دے محبوب زارو قطار پہ روندے نے. صحابہ کرام نے آکھیا, او دیا کردی, اج اساں اج تک اپنے محبوب نو روندے ہویا نہیں ویکھیا, بس کر چپ کر جا, چپ کر جا, محبوب نو گل نہ سنا. خدا دی قسم رحمت للعالمین محمد نے آکھیا, او دیا کردی, تیرا کم گل سنا دا جا, محمد سن دا جائے گا. قسم جس وقت او بچی دا باپ اپنی بچی نو لیا, سونے کپڑے پائے نے, بچی دیا زلفا سجیا ہوئی نے, بچی نے اپنے باپ دی انگل پکڑی ہے, باہر نکلی ہے. لیکن جس وقت ماں باپ دروازے دے اگے کھڑی ہوئی, تھوڑی دیر اگے گزری, اگے بچی دوڑ کے واپس آئی, ابا ذرا ٹھہر جا, او مینو جدی وار اپنی ماں دے نال مٹھیا مٹھیا گلاں کر لین دے, او مینو اپنی ماں دے سینے دے نال لگ لین دے. خدا دی قسم ماں بھی چیخا مار رہی ہے, بچی بھی چیخا مار مار کے روندی ہے. اللہ دے محبوب نے فرمایا, دیا قلبی اگے کی ہویا, اگے کی ہویا؟ فرمایا, سنیا جس وقت میں تھوڑا دور لے کے گیا, پنڈ دے وچوں باہر لے کے گیا, اور بچی دے پیراں دے وچ جتی کوئی نہیں, بچی دے پیراں دے وچ پتھر پہ چپ دے نے, کنڈے پہ چپ دے نے, بچی مٹھی جی آواز نال آکھیا, پاپا ابا جان, میرے پیراں دے وچ پتھر پہ چپ دے نے, کنڈے پہ چپ دے نے, مینو بڑی درد ہوندی ہے. دیا قلبی کہندا, مینو ترس نہیں آیا, میں زوردار تماچا بچی دی منہ دے اتے ماریا, بچی دیا چیخاں نکل گئیاں, بچی رو کے کہندی, ابا تو تے کہندا سی میں تینوں تیرے مامو دے گھر لے کے چلا وا, میرے اتے کی ہو رہا ہے؟ گھر لے کے میں گیا, جس وقت بچی نو میں بٹھا دیتا, میں گڑا کھودنا شروع کر دیتا, جس وقت گڑا کھود رہا, گرمی دا دن, میری بچی دے سر دے اتے چھوٹا جا دوپٹا, اپنا دوپٹا اتاریا, میرا پسینہ پہ صاف کر دیے, گردو غبار پہ صاف کر دیے, مینوں ترس نہیں آیا. جس وقت گڑا کھودیا, نو گڑے دے اندر رکھیا, مٹی پانی شروع کر دیتی, فرمایا, دیا قلبی پھر کی ہویا؟ فرمایا, سونے میں مٹی پائی ہے, بچی داروں قطار روندی ہوئی کہندی ہے, ابا اے میرا دوپٹا لے جا, اگر جدو میری ماں مینو یاد کرے گی, میرا دوپٹا اپنی اکھاں نال لا لوے گی, مینو کلیاں چھڈ کے نہیں جانا, مینو اپنی ماں دی یاد ستا رہی ہے, ابا میں تہاڈے جھوٹے کھا لوگی, برتن صاف کر کے کھا لوا گی, مینوں کلیاں چھڈ کے نہ جایا جائے, مینوں اپنی ماں دی یاد ستا رہی ہے. فرمایا, دیا کر بھی اگے کی ہویا؟ فرمایا, سونے جس وقت میں دفن کر کے اپنے گھر آیا, تے رات نوں پھر مینوں نیند نہیں آئی, مینوں انج محسوس ہو رہا کہ جویں میرے کناں دے وچ بچی دی چیخاں دی آواز آ رہی ہے. پھر پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا, جڑا اپنی بچیاں دے نال محبت کرے گا, اپنی بچیاں دے نال عشق کرے گا, خدا دی قسمیں میں بھی راضی ہو جائے گا, میرا رب بھی راضی ہو جائے گا.